رب ایو جیاں سانگ بناوے مٹھے مدنی دا روزہ دکھاوے عرضی پیش کریں دا پیاں دعا کرو اللہ تعالیٰ قبول فرما گھنے کہ اس سنہری جالیاں دی زیارت رب تعالیٰ ہر مسلمان کو نصیب کرے میں عرض کیتی ہے کہ ساکوں اپنے کول صدا سیاں ساکوں اپنے کول صدا سیاں تیرے شہر دی خاک تے سم گھنسوں تیرے ناندے نال عقیدت ہے تیریاں ناتاں پڑھ پڑھ جھم گھنسوں تیرے ناندے نال عقیدت ہے تیریاں ناتاں پڑھ پڑھ جھم گھنسوں تے وقت کریسوں کیا ہاتھ کاسا کچھ گودڑی چا تیرے شہر دیاں گلیاں گھوم گھنسوں ہاتھ کاسا کچھ گودڑی چا تیرے شہر دیاں گلیاں گھوم گھنسوں ہن مقدرہ اللہ سبحان اللہ اکسی ہاتھ کاسا کچھ گودڑی چا تیرے شہر دیاں گلیاں گھوم گھنسوں چلو پندے سبقت کہہ ویلے تیرا روزہ پاک تا چم گھنسوں چلو پندے سبقت کہہ ویلے تیرا روزہ پاک تا چم گھنسوں